اللہم صلی علی محمد وعلی آل محمد۔ میرے واسطے انتہائی خوشی کا دہاڑا ہے کہ ایک عرصے تو سکھ آئی پئی کہ صوبے دے کوئی پروگرام کیتا وجے معذرت کے نال جی سر ویلکم سر جی آؤ سر آؤ جی آؤ۔ اللہ تعالیٰ توفیق دیتی کوئی مہمان آتے پہ ہیں انہوں کی کال ہے الحمدللہ اساں اج ایک چھوٹا جہا میں پروگرام دین صاحب کو اجازت کی تو سے وائس چانسلر صاحب مہربانی کی وائس چانسلر صاحب آمنا تھا لیکن وہ اتنا بہاولپور موجود کوئی نہیں ورنہ سارے موجود ہونے نہ اسلام آباد انہوں کی کوئی میٹنگ رہی ڈھیر سارے گالیں شاعراں دا کلام رفعت عباس کی خوبصورت گفتگو تساں سنی۔ میں خود ان تمام شاعراں دی شاعری دا طالب علم رہا ہوں بھی ہاں پیا زمانہ طالب علمی بھی میں ایک کتاب بھی لکھی ہے 2007 دے وچ رفعت سنگھ دے ایک مضمون بھی ہاں اور ایک انہوں نے کلام سنتے بیٹھے آتے یاد آتا پیا کہ انہوں دی شاعری دے وچ لوک ریتاں دے ڈھیر سارے حوالے ہیں۔ ٹائم تھوڑا ہے میں ڈھیر لمبی گفتگو نہ کرے صرف شکریہ ادا کرنے واسطے آیا۔ ایک شعر یاد آیا کہ نیل تلاو وچ ڈھے کے گدڑ کہتے ہی نیلا رہندا، نیل تلاو وچ ڈھے کے گدڑ کہتے ہی نیلا رہندا، ایک ڈینہ آخر رت بدلدی ایک ڈینہ میہ بھی پوندا۔ وہ پچھو وہ میں سارے نال گفتگو کی تھی جب میں کتاب لکھتا بتا ہوں کہ گدڑ بھوکا تھی آدھے جنگل جو نکلیا کہیں بستی والے پاسے کتیں اروڑ جو ٹکر کتوں ہڈی کچھ لبے کتے کو کاؤ پائے گئی کتے دے گدڑ دا ویر ہے کتے جو پچھو بنے وہ بنا اگو تلا بھریا کھڑا نیل دا ہوں وچ آ ڈٹھا وچوں نکلیا جنگل چ آ گیا جتوں ہوندا سویرے جو سج نکلیا وہ نیل جو نکلیا بیٹھا وہ آپ کو ڈٹھا وہ آخیا یہ تو کوئی کمال شاہ بن گیا میں وہ نال دریا ہاں اتھا ونج بیٹھا ہوں ایک تھڑی جا بڑائی وہ پچھو پورا ایک سائیکی کھڑی ہے تے وہ وگڑ بیٹھا تے پہلے بکری آئی پانی پیمن دریا تے کن پوچھا بکری دی بکری میں کیا بنیا بیٹھا وہ آخے وہ ڈر گئی وہ آخے گدڑ نمراد بگڑیا بیٹھے ہے تو گدڑ بس رنگ جو آ گئے وہ آخے میں کوئی بئی شاہ بن گئی ہے جانور کٹھے تھی تے سارے کیا بنیا بیٹھے ہیں وہ آخے تھڑی تیری سونے بھری تے سونے بھریا بیٹھے ہیں کنے تیرے کوکلے اج راجا بنیا بیٹھے ہیں وہ کنے بنیا پائی بیٹھا اچھا ول منج ہے ول پوچھا مانجڑی منج میں کیا بنیا بیٹھا وہ بکواس ماری جڑی پہلی مارے اس آخر ایک بھید آئی وہ مجھے کو پوچھا بھید میں کیا بنیا بیٹھا وہ آخے تھڑی تیری میٹی بھری تے میٹی بھریا بیٹھے کنے تیرے میگڑیاں دے مکالا بلی بیٹھے۔ رفعت سنگھ سرائکی تہذیب دا سرائکی تاریخ دا شاعر ہے انہاں وسیب واسیاں کو اپنی تاریخ دی اپنے ماضی دی سنان کروائی ہے۔ میں مختصر کلمات دے نال ڈھیر سارے گالی ہیں جڑے مخلص دے بارے کیتے ون سکتے ہیں مخلص کلام دے بارے کیتے ون سکتے ہیں کہ اساں سفریں تے رلدے ودوں سا کو رستہ دکھاوے کوئی اساں راہیں رولی ریت ہیں سا کو پیرے تا پاوے کوئی اساں سفریں تے رلدے ودوں سا کو رستہ دکھاوے کوئی اساں راہیں رولی ریت ہیں سا کو پیرے تا پاوے کوئی اساں مٹی دے لیوے نہیں دے اساں سالہی تے گوپے سجائے ساڑیاں سوڑیاں سفیلاں ہوتے کیوں گھرینی نے گھر آ بنائے ساری در سال کھکھری بنیا ہن تا ڈیبھوں مراوے کوئی۔ میں پروگرام دے وچ رجسٹرار اسلامیہ یونیورسٹی جناب سید رحمان صاحب کو تہہ دل تو خوش آمدید تھا تمام دوست جڑے این پروگرام دے وچ شاعر حضرات خاص طور پہ سندھ تو آئے ہوئے دوست
डॉक्टर मोहम्मद खान साहब, मेरे मोहतरम असातिज़ा कराम रियाद सिंधड़ साहब, डीन साहब सैयद आमिर सुहेल साहब, शाहिद आलम लशारी साहब, जिशान अथर साहब, मेरे कोलीग जिन्हें मेरा इंतहाई अहम साथ दिते, मेरा सारा कम प्रोग्राम के हवाले नाल महाबेल बड़ियन, डॉक्टर बदर मसूद खान, अथर लशारी, गयूर बुखारी सही, हफीज ताहिर घोटिया सही, असवतुल्ला शाह साहब ऐसी कॉलेज तो हैं, डॉक्टर साबिर शफीक और शरीफ तो है, और ढेर सारे, और सामने डॉक्टर मजहर अब्बास साहब बैठन, नाल डॉक्टर वासिफ इकबाल साहब मेरे भिरा गुपान साहब बैठन, और जिन्हें मैं ना नहीं गिन सकिया, तमाम दोस्तों को मैं तहे दिल का शुक्रिया अदा करना, और खास तौर पर कि जिन्होंने वास्ते प्रोग्राम करवाया गया, ये तलबात मेरे अपने शोबे के तलबात, यूनिवर्सिटी के तलबात, फैकल्टी के तलबात, तालिबात तमाम को मैं तहे दिल तो खुश आमदीद आता, उन्होंने दिली शुक्रिया अदा करना, और मैं इन कलमात के नाल ही इजाजत मंगसा और माइक अथर लशारी के हवाले करे सा। बहुत शुक्रिया सर।